شزيني حشد من تبتعاني جاتو مقسم تيرا بكينا جاتو مقسم تيرا بكينا او جاؤ پیڑ لئی پانی نبی کو اگر میں حدیث بخاری دے مطابق نہ پڑھتا جو روک لینی اجازت دے رو جی بابا جی میں پڑھنا چاہنا کہ امتی کو حشر دے بھی لجبال وفا دے سی ایک سجدہ نبی سیدہ گنہگار چھڑا دے سی ایک سجدہ نبی سیدہ گنہگار چھڑا دے سی ہاتھ تھا خوش بیٹھی دا ایک سجدہ نبی سیدہ گنہگار چھڑا دے سی امتی کو حشر دے دی لجپال وفا دے سی ایک سجدہ نبی سیدہ گنہگار چھڑا دے سی شرد میدان سجے سر خود رب صحیح کرسی سبحان اللہ او وستر جنادہ بیٹھو سبحان اللہ شرد میدان سجے سر خود رب صحیح کرسی لے سر اتھا ساری اپو سڑوے سر گنہگار پہ سیدو لے سر اتھا ساری گنہگار پہ سیدو دے سر غم خار سی کملی وچ بدکار لگا دے سی ایک سجدہ نبی سیدہ ایک سجدہ نبی سیدہ ہاتھ تھا گنہگار چڑا ہن کسے بندے سبحان اللہ بولے نہ بولے او دی اپنی مقدر میری اپنی مقدر بھائی عبدالرزاق حکم تھی ہے کہ سنا مدینے تو سید جدا کیویں ہویا